جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ کرنے آں اج دا ولاگ شروع۔ صوفی احمد علی دی آواز وچ اسی پنجابی تہاڈی خدمت وچ بھیج رہے ہاں۔ سندھڑا؟ جوگ۔ جوگ۔ بئی سونے دی قدر صراف کریندے، دوئے بے شک پیندے وتن۔ واہ جی واہ۔ بڑا دکھ لگدا اے او بے قدرے، او تینوں پتل سدیندے وتن۔ ہو تیرے ورگے لکھ ابرار جے ہوون۔ واہ جی واہ، واہ احمد علی واہ۔ تیری نوکری دیندے وتن۔ تے جیندی اپنے ٹبر چ گین وی کائی نہ۔ واہ واہ۔ او تینوں او جھڑکیندے وتن۔ دکھ دے دھوں ماہیا، دکھ دے دھوں ماہیا، وے ماہیا، واہ واہ۔ دکھ دے دھوں ماہیا تے گھر برباد ہو گئے۔ او ڈھولا ملیو نہ توں ماہیا، نی میں رٹھا ہویا ڈھول منیندی ودی آں، نی میں رٹھا ہویا ڈھول منیندی ودی آں۔ او بندے بندے دے پیریں پھدیندی ودی آں، نی آئے رٹھا ہویا ڈھول واہ جی واہ۔ منیندی ودی آں، نی میں سوہنا جیہا ڈھول منیندی ودی آں۔ او بندے بندے دے پیریں پھدیندی ودی آں، نی آئے رٹھا ہویا ڈھول۔ واہ جی۔ وے بازار وی کاں دا بلنا، واڈھا ڈھول کدئیں نہیں گھلنا۔ واڈھا ڈھول کدئیں نہیں گھلینا۔ نی میں ہر دیاں منتاں کریندی ودی آں، نی آئے رٹھا ہویا ڈھول منیندی ودی آں۔ واہ جی واہ۔ اوئے بندے بندے دے پیر پھدیندی ودی آں۔ تسی ہور کنہاں دے بیلی لگدے آؤ، تسی ہور کنہاں دا پیار آئے۔ واہ جی واہ۔ اسی کملی جئی مخلوق خدا دی، تسی ڈھول تجربے کار۔ سانوں دے تے لالچ سجناں دے۔ واہ احمد علی واہ۔ تسی کردے ہور شکار، در اصل یاسین دی لت تے لت رکھ تے وے تسی ٹپنا چاہندے پار۔ گڈیاں پٹولے دی اندر بیمار پئیاں، او بچ گئی تاں میں ڈھولے دی۔ وے بازار وی کاں دا کیلا کراں، اوئے کی سجناں نوں میلا۔ واہ جی۔ کراں کی ماہیے نوں میلا۔ نی میں ہر دیاں منتاں کریندی ودیاں نی، آئے رٹھا ہویا ڈھول اے منیندی ودیاں۔ او بندے بندے دے پیر پھدیندی ودیاں، نی میں رٹھا ہویا ڈھول منیندی ودیاں، بندے بندے دے پیر پھدیندی ودیاں، نی میں ہر دیاں منتاں کریندی ودیاں۔ وے بازار وی کہاں دے اولے، مینوں ٹھگیا اے رنگ دے ساولے۔ واہ واہ۔ مینوں ٹھگ لیا رنگ دے ساولے۔ نی میں بندے بندے دے پیر پھدیندی ودیاں، نی میں رٹھا ہویا ڈھول منیندی ودیاں، نی میں رٹھا ہویا سجن منیندی ودیاں۔ بند کر۔ جی، میں رٹھا ہویا ڈھول منیندی ودی آں، بندے بندے دے پیر پھدیندی ودی آں۔ صوفی احمد علی فتیانہ صاحب دی آواز وچ اج دا ولاگ تہانوں چنگا لگا تاں سانوں کمنٹ کر کے دسو، اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔